میں سیاست کی بات کرتے ہیں. میں کہا یہ دین جو نہیں پڑھیا تو پھر پڑھ. ہاں جی حضرت یوسف علیہ السلام مصر کے تخت نہیں بیٹھے. رسول اللہ خود 10 سال ریاست مدینہ نہیں چلائی. حضور دے صحابہ نے ریاست مدینہ نہیں چلائی. اسے ممبر تے بیٹھ کے حضور نے خطاب بھی فرمایا کہ جدوں ریاست چلان دی واری آئی تو میرے آقا اسے ممبر ہوتے بیٹھ کے حضور نے ریاست بھی چلائی. ہاں جی اسے مصلی تے حضور نے مسجد نبوی شریف تے مصلی تے حضور نے نماز پڑھائی. تے نماز پڑھان تو بعد جدوں سلام پھیر کے تے رخ صحابہ وال پھیریا تے حضور نے پھر اسے مصلی تے بیٹھ کے تے کافرن دے خلاف لشکر بھی اتھوں ہی روانہ کیتے. ہاں جی لشکر بھی اتھوں ہی روانہ کیتے. تے صحابہ پھر سینہ تان کے تے کیسر و کسرا دے دروازے صحابہ نے جا کھڑکائے. صحابہ نے فرمایا نکلو باہر حضور آ گئے. ہاں جی حضور آ گئے. ہاں جی حضور آ گئے. آتش قدہ پارس جڑا مجوسیاں دی او جناب 1000 سال تو اگ جل رہی سی. جدو حضور آئے تو وہ اگ بجھ گئی. اگ نو پوچھیا اوئے 1000 سال تو جلدی رہی ہیں ہن کیوں بجھ گئی ہیں؟ اگ نے بھی زبان حال نل کیا کہ جناب میں جلدی ادو رہی ہاں. میں اگ بلدی اس وقت رہی ہاں جس ٹائم رسول اللہ ظاہراً تشریف لے کے نہیں سن آئے. ہن حضور آ گئے ہن میں بجھ گئی ہاں. ہاں جی ہن حضور آ گئے. کائنات دا ذرا ذرا رسول اللہ نو جاندا ہے. ذرا ذرا رسول اللہ نو جاندا ہے. تے آج کلمہ پڑھ کے امتی حضور دے دین دا خیال نہ کرے, حضور دی عزت دا خیال نہ کرے. ہاں جی اے تے گو سمجھیں ہو گو اے جنگلاں چ دیہاتاں چ ہوندی ہے. ہاں جی او گو ایک عرابی آیا دیہاتی رسول اللہ دی بارگاہ چ آ کے عرض کی تھی یا رسول اللہ میں دیہاتی ہاں. توجہ بھائی اس نے کہا کہ میں دیہاتی ہاں تے تسی عرش دیاں گلاں کر دیو, آسمانہ دیاں لو قلم تے کرسی دیاں گلاں کر دیو. حضور مینوں نہیں پتہ انہاں چیزاں دا کہ اے کیڑی شے ہن. حضور میں تے اس گو نو جاندا, میں تے دیہات وچ رہن والا اس گو نو جاندا. اے گو تہاڈی گواہی دے تے میں تہاڈا کلمہ پڑھ لواں گا. ہن اے توجہ کرنا کلمہ پڑھ کے بندہ رسول اللہ دی عزت دا خیال نہ کرے او تے گو بھی رسول اللہ نو جان دیئے. ہاں جی گو حضور نے پوچھا یا تبدو من تعبدو, دس بھائی گو تو کس دی عبادت کر دی ہے, کس دی عبادت کر دی ہے؟ اس نے کہا میں رب العالمین دی عبادت کر دیاں. جنت جس دی نعمت دا مظہر, جہنم جس دے غضب دا مظہر, میں اس رب دی عبادت کر دیاں. حضور نے فرمایا اے گو اے تے ہو گئی توحید, یا تبو من آنا. حضور نے فرمایا گو تو رب دی توحید تے بیان کر دیتی, ہن دس میں کھونا. سننا یار دل دے کان کھول کے سننا. گو نے کہا انت رسول رب العالمین و خاتم النبیین. گو بھی جان دیئے کہ حضور اللہ دے رسولن اور آخری نبیین. اے گو بھی جان دیئے. اس واسطے آج اسی کلمہ پڑھیا, اسی رسول اللہ دے غلام ہاں. آخر کلمے دے بھی کوئی تقاضے ہیں نا جناب. ہاں جی کلمے دے بھی کوئی تقاضے ہیں کہ کوئی نہیں. علامہ اقبال کلندر لاہوری کو پوچھو مولویوں دے بارے تو لوگ کہتے ہیں جی مولوی ایسے ہی باتیں کرتے ہیں. میں کہا مولویوں دی نہ مان, اقبال نو جا کے پوچھ. علامہ اقبال نے کہا یہ شہادت گئے الفت میں یا قدم رکھنا اور لوگ آسان سمجھتے ہیں مسلمہ ہونا. اقبال کہتے ہیں جو بندہ کلمہ پڑھ لوے نا پھر تے اس دے مونڈیاں تے بہت سارے بوجھ آوے نے, پھر تے اس دے مونڈیاں تے جناب بہت ساریاں جناب او آوے نیاں, ذمہ داریاں آوے نیاں. کلمہ پڑھن تو بعد اساں سمجھنا بس اساں آزاد ہاں. نا دل با محبوب حجازی بستین اور زی جہت بجگ دگر پہ بستین. اقبال کہندہ رب نے دل بنایا اپنے محبوب دی محبت واسطے. ہاں جی دل بنایا رسول اللہ نال پیار کرن واسطے. اس واسطے اے دل دنیا داراں نال نہیں لاونے, اے دل دنیا داراں نال نہیں لاونے. تھک گئے ہو حق چاہ رہے یار. یا لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک لبیک. ہاتھ لاؤ نا یار, سارے ہاتھ لاؤ اتنے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک.
ہاں جی تو کائنات دی ہر چیز رسول اللہ نو جان دی ہے، ہر چیز حضور نو جان دی ہے، ہر چیز جان دی ہے۔ ایک کملا کتا سیان دیو، کملا کتا تے اپنے مالک نو بھی نہیں سیان دا، اس دے دا مالک بھی آ ونجے نا کملے کتے دے اگے تو اس نو یہ چک پہنا ہے، کملے جو تھی وینا دماغ دا رہندا کوئی نہیں، ہاں جی تو اپنے مالک نو بھی چک پہنا ہے۔ پھر امام نے لکھیا کہ کملا کتا بیٹھا آئی، کملا کتا پاگل کتا جھلا بیٹھا آئی، اس دے کولو ایک کافر گزرا، کافر گزرا کتے دے کولو، کافر انجے لنگھا نا تو کتا اس دے پیچھے لگ گیا، کتا اس دے پیچھے لگ گیا، کافر آگے آگے کتا اس دے پیچھے پیچھے، کافر آ کے یار کتا تے میری جان نہیں چھڑدا، ہن میں کی کراں بھائی، اس آکھا یار کی کراں، آگے دریا آ گیا، چلدیں آگو دریا آیا، کافر نے کیا کتا تے میری جان نہیں چھڑے نا، میں اور دریا دے وچ چھال مرے نا، متا جان چھوڑ دے وے، اس کافر دریا دے وچ چھال مار دیتی، کافر دریا دے وچ چھال مار دیتی۔ کافی دیر بعد جلے اس دریا چو سر کڈانا تو ڈٹھا بھی کتا کنارے تے با کے انتظار کرے نہ بھی ہے، کتا کنارے تے با کے انتظار کرے نہ بھی ہے، اس کافر آکھا یار اے کتا میری انجے تے جان نہیں چھڑے نا، ہون کے کراں، اس پھر سوچا اس آکھا میں ایک کام کرے نا، اس کتے نے مخاطب کر کے آکھا یا قلبو، اوے کتیا، یا قلبو آنا فی ذمت محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اس نے کیا اوے کتیا میں رسول اللہ دی غلامی چاہتا ہوں میرا پیچھا کرنا ہی، میں رسول اللہ دا غلام بڑھدا کلمہ پڑھدا ہوں میرا پیچھا کرنا ہی۔ امام نے کیا جدوں کافر نے اتنا کیا نا کہ میں رسول اللہ دا کلمہ پڑھدا تے کتے نے پیچھے موڑ کے دوڑ لا دیتی تے زبان حال نال کیا جناب میں کملا ضرور ہاں، جھلا ضرور ہاں، پاگل ضرور ہاں، لیکن جس نبی دا نام تو لیا اس نو میں بھی جاندا۔